جی محمد دین انہیں خیرات دا پروگرام بنائے۔ دعا ہے اللہ رب العزت ان خیرات کو دعوت کو اپنی بارگاہ دے اندر قبول سے منظور فرماوے۔ ربیع الاول دا مہینہ ہے، این مہینے دے اندر تواڈے میرے نبی آمنہ دے لال محمد الرسول اللہ آکو چاہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با شہادت ہے۔ دو چار گالی میں نبی دی سیرت دوتے کرے سان جو اللہ دے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم این دنیا دوتے آتے تو تے میں کو کیا پیغام دیتے ہیں۔ نبی علیہ السلام دی سیرت دیکھو، نبی علیہ السلام دی سنت دیکھو۔ اللہ دے نبی این دنیا دوتے تشریف گنن جرے نبی دے نال تواڈا تے میرا تعلق ہے۔ اللہ دے نبی نے اپنی امت دے لوگوں کو تعلیم دیتی ہے۔ اگر نبی سونا تے نبی دی تعلیم بھی سونی۔ ایک دیوار حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ہمیں تشریف فرما ہیں۔ ایک دیہاتی بندہ ہے، بدوی بندہ ہے، بڑے دور دراز دا سفر کرتے حضور علیہ السلام دی خدمت دے اندر حاضر تھی دے۔ صحابہ کرام دا مجمع لگا ہویا ہے۔ اے دیہاتی بندہ دور دراز دا سفر کر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر حاضر تھی دے۔ تے انگور تھوڑے جہے چاہیے ودا آتے اللہ دے نبی دے سامنے انگور رکھے، اللہ دے نبی دے سامنے انگور پیش کر دیتے سی۔ حضور علیہ السلام جی میں تشریف فرمان میں ایک انگور جو اللہ دے نبی انہیں انگورے میں چو گھن تے کھا دے تے او انگور کھٹا ہا۔ حضور علیہ السلام جتنا انگور ہن میں ایستا کھمنے سارے انگور اللہ دے نبی او نوش فرمائنے کھا چھوڑے نے۔ انہیں دیہاتی بندہ بیٹھا رہ گئے۔ ان دے بعد یہ دیہاتی بندہ اجازت گھن کے چلا گئے۔ تا سارے صحابہ کرام حضور علیہ السلام دی خدمت دے اندر عرض کریں دن اللہ دے نبی اگر کوئی شے بھی تواڈے کو لاوے تا پہلے تو تسا اپنے یاریں کو دے ہاوے تے بعد دے اندر آپ استعمال کریں دے ہاوے تے اج کیا وجہ ہے یہ انگور جو آئین تسا سارے دے سارے انگور خود کھا گئے وے نوش فرمائے وے کہیں کو صلاح تک کوئی نہیں وے کیتی۔ اللہ دے نبی نے ایک جملہ آکھے آکھو نبی بھی وڈا تے نبی دے جملے بھی وڈے۔ نبی سونا نبی دے جملے سونے۔ تقریر واز صرف چسکے واسطے نہیں ہونی چاہیے۔ تقریر واز کرن والا یا سنن والا اگر تساں تے میں اندو تے عمل چا کروں اللہ دی قسم میں اللہ ساری زندگی کو خوشبودار بنا رہے سے۔ تا حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کو جس ویلے صحابہ کرام نے سوال کیتا اللہ دے نبی سارے انگور تساں استعمال فرما گئے وے ساکو ایک انگور بھی نہیں وے دیتا۔ تو حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے یارو یہ انگور جتنا ہن سارے دے سارے انگور کھٹے انگور ہن۔ اگر اون وقت میں کہیں کو انگور دے دینا تو وہ انگور کھاوے ہا استعمال کرے ہا تے انگور تا کھٹے ہن وہ آکھ دے وے ہا انگور کھٹے چاہتے ہیں تا جرا دور دراز دا سفر کرتے آئے اندہ دل ڈوکھ ونجے ہا این واسطے میں سارے انگور خود کھا گیا استعمال کیتے میں محمد دل ڈکھاون نہیں آیا میں محمد دلیں کو آباد کرن واسطے آیا۔ اور اللہ دے نبی دی تعلیم دیکھو حضور علیہ السلام دی تعلیم دیکھو جو کوئی بندے دا دل نہ ڈکھے متا این دیہاتی بندے دا دل ڈوکھ ونجے اللہ اکبر کبیرہ۔ اللہ دے نبی حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دیوار ایک جگہ دوتے تشریف فرما ہن ایک بندہ میں دوڑ دا آئے بھج دیاں اللہ دے نبی دی خدمت دے اندر آویں دے آتے عرض کرے لے آمنہ دے لال میرا بچہ ہے میرا پتر ہے لفتے جگارے کافی دیوارہ تو گم تھی گئے لہذا میں بڑا پریشان ہاں
میں اپنے بچے دی تلاش دے اندر ہاں حضور علیہ الصلوۃ والسلام کو اے حال لینا بیٹھے صحابہ کرام دکھ سکھ اللہ دے نبی دے اگو رکھے دے آن حال لینا بیٹھے اللہ دے نبی سنتے بیٹھے اتنا دیر دے اندر ایک بندہ آکھن لگے یار جیرے بال دا حلیہ تو دسینی این طرح دا بال فلاں وستی فلاں چوک فلاں جگہ دوتے کھڑے لوگ بھی اتھا جمع تھے کھڑے تا اے بندہ جرے ویلے سنے سی سنتے ہی میں بھجن لگے دوڑن لگے تا حضور علیہ الصلوۃ والسلام نے کو آواز دیتے صد گدے فرمایا رک ون کیوں بھجدا پئی وہ آکھن لگے اللہ دے نبی میں پتہ لگے میرے کو میرے بچے دا کافی دیواراں تو اسا ایک دوجے کو جدا ہے اللہ دے نبی فرمائے بھجدا پیا میں ویندا پیا میں اتھا ونتے کیا کرے ہاں سیاں میں اتھا ونجا آخر میرا پتر لخت جگارے میرا بال لال کو چاواں ہا سینے نہ لاواں ہا کو بوسا دیواں ہا تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں ہی واسطے تے کو روک بھی دیویں ہی واسطے واپس سٹ گی دیویں ویندا پئی اگر تیرا بال ہوئے تو اتھا جڑا ہے ونتے اپنے بال کو مونڈے تے نہ چاویں اپنے بال کو پیار نہ کریں اپنے بال کو بھاکل نہ پاویں اللہ دے نبی کیا وجہ ہے آخر میرا بچہ ہے میں تو جدا ہے جیرے ویلے مل سے ضرور پیو تے پتر دی محبت ہے میں کو سینے نال لیسا اللہ دے نبی نے ایک جملہ آکھے اللہ دے نبی فرمائن گال سن متا تو اتھا وانتے اپنے بال کو چاویں تے اتھا میری امت دا کوئی یتیم بچہ کھڑا ہوئے تے اون یتیم بچے دی آہ نکل ونجے کاش میرا ابا ہوئے ہا میں کو سینے نال لاوے ہا میرا ابا ہوئے ہا میرے نال محبت کرے ہا میرا ابا ہوئے ہا میرے نال پیار کرے ہا اللہ دے نبی دی تعلیم دیکھو پیارے پیغمبر دی تعلیم دیکھو اللہ دے نبی ورمندن پوتر گھیناویں گھر دے اندر انہیں نال پیار تے محبت کریں متا میں محمد کریم دی امت دے یتیم کئی بچے دا دل ڈوک پوے میں محمد دل ڈکھاون نہیں آیا میں محمد دل نے کو آباد کرن واسطے آیا اے توارے میرے نبی دی تعلیم اور آپا سونے نبی محمد رسول اللہ آکوٹا صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھے ایمان اللہ سوا کیا اساں سونے نبی دی تعلیمات دے مطابق زندگی گزریں دے پہ ہیں یا سونے نبی دی سنت خلاف پہ کریں دے ہیں اے نبی دی تعلیم نبی دا درس نبی دی سنت نبی دے فرمان تو آدھے میرے سدھارن واسطے اللہ دے نبی نے اے تعلیم دیتی ہے تو آدھے میری آبادی واسطے تو آکو تے میں کو آباد کرن واسطے تو آدھی تے میری قبر آباد کرن واسطے اللہ دے نبی نے تعلیم دیتی ہے فرمایا جرے ویلے قرآن پڑھیا ونجے یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھیا ونجے عمل کرن تیرا کم ہے تے تیری زندگی کو سونا بڑھانا میرے رب کریم دا کم ہے اور زندگی سونی کیویں بن سے نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے دے مطابق زندگی پیاری کیویں بن سے اللہ دے نبی دے طریقے دے مطابق ایک واقعہ سنا میں اپنی گال ختم کرا قاری صاحب تشریف گھنن بیان کرے سن اللہ دے نبی نے تو تے میں کو تعلیم دیتی ہے آپاں رسمی طور دوتے جمعہ نماز ادا کریں دے ہیں رسمی طور دوتے کل خانی دوتے بن بیٹھا رسمی طور دوتے واز سنیا قرآن کو نبی دے فرمان کو فرمایا محبت نال سنو اور جتنا جتنا انسان دے اندر کمی پہنچائی ہے اللہ دے قرآن کو سن نبی دے فرمان کو سن اے کمیاں پہنچایا اپنے ختم کر قرآن دے مطابق سونے نبی دے فرمان دے مطابق بندہ اپنی زندگی کو سونا کرے قیامت والے دن اللہ کو سونے نبی دے جھنڈے تلے جگہ نصیب فرمے سے ایک دیوار حضور رحمت دو عالم آکوٹا صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی فرمایا عید دی دیوار ہے اللہ دے نبی اپنے گھر دے وچوں ایویں باہر نکلن صحابہ کرام دا مجمع ہے صحابہ کرام یہ انتظار دے اندر ہیں کہ اللہ دے نبی آمن آتے سکوں نماز عید پڑھاویں سارے نبی دے یار تے نبی دے صحابہ
انتظار دے اندر ہیں۔ اللہ اکبر، اللہ دے نبی ایویں اپنے گھر وچوں نکلن جو ونجا عیدگاہ دے اندر ونج تے مسلمانے کو صحابہ کرام کو عید دی نماز پڑھاواں۔ اللہ دے نبی ایویں چل دیاں جر ویلے اپنے گھر مبارک نوں باہر نکلن قدم مبارک رکھے نے رحمت والے نبی دے دن ایک وسطی ویڑا ہے، سارے وسطی ویڑے دے بال جمائن آپ دے اندر خوشحالیاں ودے کریں دن، سونے کپڑے پاتے ہوئے نا، سونا لباس پاتا ہویا ہے، سرما لگا ہویا ہے، کنگھی لگی ہوئی ہے، عید دی دیوارے سارے بال خوشی دے اندر ہے نا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مازاغ البصر دے اکھا مبارک دے نال بٹھا ایک بچہ انہاں بالاں دے اندر کھڑے دیا، فرمایا جن سونے کپڑے کوئی نہیں، لباس پھٹیا پرانا ہے، سرما لگا ہویا کہنی، کنگھی لگی ہوئی کہنی ہے، بال حال کنو بیال ہے، تیرے میرے نبی آمنہ دلال امام الانبیاء فرمایا عیدگاہ دے اندر اللہ دے نبی تشریف نہیں گن گئے، سارے صحابہ اللہ دے نبی دی خاطر متوجہ نا، رحمت والے نبی چل دیاں اپنے رحمت والے قدمے دے نال یتیم بچے دے قریب ویندن تے رحمت والے نبی فرمیندے نا وے یتیم بچہ ذرا میں محمد دے قریب آویں آ، اے بچہ رحمت والے نبی دے قریب آویں دے، نبییں دے سردار امام الانبیاء نے این یتیم بچے کو اپنے سینے دے نال لائے، آکو ادھوں یتیم بچے دا سینہ ہے، ادھوں نبوت دا سینہ ہے، امام الانبیاء دا سینہ مبارک ہے، رحمت والے نبی فرمیندن بچہ اے رسا سارے بال تاج بڑے خوش تے نیال ہے نا، لیکن تو حال کنو بیال نہیں، پریشانی دے اندر نہیں، کپڑے تیرے سونے کوئی نہیں، لباس سونا کوئی نہیں، سرما لگا ہویا کہنی، آمنہ دلال کو عرض کریں دے سیاح میری اماں ہی دنیا دو تو چل گئی ہے، ابا دنیا دو تو چل گئے، اماں ہویا ابا ہویا، میرا والد میرے واسطے کپڑے گن کے آویا، میری اماں میرے واسطے انتظام کریا، میں کو غسل نواویا، میں کو سرما پواویا، اللہ اکبر کبیرہ، رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تیرے میرے نبی دی تعلیم دیکھو، نبییں دے سردار ایبال دے نال محوے گفتگو ہے نا، سارے صحابہ انتظار دے اندر ان کے اللہ دے نبی آوے نات زکو نماز پڑھا میں نا، سارے صحابہ انتظار دے اندر ان نبوت یتیم بچے دے نال مٹھا مٹھا گالی کھڑی کریں دیئے، رحمت والے نبی یتیم بچے دے نال محبت پیار بھیا گالی کھڑے کریں دیں، میرے نبی دی تعلیم دیکھو، میرے پیارے پیغمبر دی تعلیم دیکھو، آج اساں مسلمان اپنا حال دیکھوں، مسلمان دوتے زور دیون واسطے کلمہ گو کلمے والے واسطے، کلمہ گو کلمے والے واسطے زور دیون واسطے تیار ہے، ایک بے دی خیر خید سارے دلان دے وچوں نکل گئی ہے، سونے نبی دا کلمہ پڑھ دے ہیں، جیرے پیارے پیغمبر دا نا گن دے ہیں، جیرے پیارے پیغمبر دے نال تاری تے میری نسبت ہے، اس پیارے پیغمبر نے این دنیا دوتے کنڈے نہیں وچھائے، میرے پیارے پیغمبر نے اپنے واسطے بھی پھول وچھائے، میرے پیارے پیغمبر نے غیر واسطے بھی پھول وچھائے، میرے نبی نے تعلیم دیتی ہے، اگر اسا 5 وقت نماز پڑھ گنوں، اگر اسا قرآن دی تلاوت کر گنوں، اسا اللہ دوتے احسان لئی ودے ہوندے ہیں، بس دکھاوے دی خاطر، فرمایا مومن دکھاوے دے نال نہیں بندا، دکھاوے والا بندہ قیامت والے دن فرمایا جہنم دا بالن بنیا کھڑا ہو سے، جن دے اندر ریاکاری ہے، دکھاوا ہے، قیامت والے دن اللہ کو جہنم دا بالن بنا دے سے، اللہ ورمے دے میری رضا دے مطابق زندگی گزار، جیرا عمل کریں میں رب کو راضی کرن دی خاطر عمل کر، چھوٹا عمل کرے سے میں اللہ کو احد پہاڑ کنوی ودھا تے اللہ تے اجر تے ثواب عطا فرما دے سا، اور سارے صحابہ انتظار دے اندر ہیں، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی یتیم بچے دے نال گفتگو کریں دیں، اگر عید دی دیوار ہوئے بندہ اپنے بالیں دے تے بڑا بڑا خرچ کرے دے،
لیکن یتیم دی سود لاؤن والا کوئی کہہ نہیں، غریب دی سود لاؤن والا کوئی کہہ نہیں، مسکین دی سود لاؤن والا کوئی کہہ نہیں۔ جدہ حقیقی مسلمان ہوندے ہن، جدہ پکے تے سچے مسلمان ہوندے ہن، جدہ پورے مومن ہوندے ہن، اللہ دی قسم ہے پہلے یتیم دی عید کریں دے ہن تے بعد دے اندر اپنے بچے دی عید کریں دے ہن۔ پہلے اپنے گھر دے اندر فرمایا پہلے یتیم دے گھر دے اندر روٹی پجیں دے ہن، بعد دے اندر اپنے بالیں دے اگو نوالا رکھیں دے ہن۔ پہلے یتیم واسطے لباس دا انتظام کریں دے ہن، بعد دے اندر اپنے بچے دا انتظام کریں دے ہن۔ اج تے ایک دوجے دے پیٹ کو بندہ کٹن واسطے تیار تھیا بیٹھے تے دعویٰ ہے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ میرے براو، میرے بزرگوں، میرے نبی دی تعلیم دیکھو، حضور رحمت دو عالم آکھو تا صلی اللہ علیہ وآلہ وسلم، رحمت والے نبی یتیم بچے دے نال محو گفتگو ہے نا۔ آدھے اللہ دے نبی میرا ابا کوئی نہیں، میری اماں کوئی نہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچے کو فرمایا واپس گھن اپنے گھر دے اندر تشریف گھن ہے۔ رحمت والے نبی فرمیندن عائشہ جی آمنہ دلال ایویں کر اے میری امت دا یتیم بچہ ہے، ان ابا بھی کہنی اماں بھی کہنی، ایویں کر کو غسل لوا چا، کپڑے پوا چا، سرما لا چا، میں محمد کو عیدگاہ دے اندر گھن ونجا۔ ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا غسل لیتا، رحمت والے نبی امام الانبیاء نال کرتے غسل کرے دیویں نال، این بچے کو کپڑے پوائے گئے، سرما لایا گیا، کنگھی لئی گئی، اللہ دے نبی بچے کو کھنتے جرے ویلے دروازے کو باہر نکلیں تے اللہ دے نبی فرمیندے نا بچہ اے دسا تیرا ابا جڑا زندہ ہوندا تے کو عیدگاہ دے اندر کیویں گھن ونجیا؟ آدھے سیاں میرا ابا جرے ویلے عیدگاہ دے اندر ویندا، جرے ویلے دروازے کو باہر نکلیا، مونڈے میرے ابے دے ہوندے آن، قدم میرے ہوندے آن۔ رحمت والے نبی فرمیندے بچہ پریشان نہ تھی، اج مونڈے نبوت دے حسین مونڈیاں دو تے سوار تھیون والا امت دا یتیم بچہ ہو سے۔ سونے نبی دی تعلیم دیکھو، تیرے میرے نبی آمنہ دلال فرمیندن آ بچہ ہن میرا مونڈیاں تے سوار تھی، میں محمد کو عیدگاہ دے اندر گھن ونجا، ہن نبوت دے مونڈیاں دو تے یتیم بچہ سوار تھے، آتا تیرا کونسلر ہاتھ دے ہون واسطے تیار کرنی، آتا تیرے ایم پی تے ایم این اے ہاتھ دے ہون واسطے تیار کرنی، اج نے کول 4 پیسے آ ونجن ہاتھ دے ہون واسطے تیار کرنی، وگے دوئے کڑ زمین مل ونجے ہاتھ پٹھا رہندے، آتا کہیں کو سلام کرو، کتنا لوگ ہیں جنہیں کو میں سلام کریں نا، سلام دا جواب نہیں دے دے، منہ پھیر میں دینا۔ میاں اے سونے نبی دی تعلیم کرنی، سونے نبی پر میں دن افشو سلام، او میں محمد دے منن والو سلام عام کرو، فرمایا تسا ایک سلام کرے سو اللہ ترو تے رحمتہ تے برکتہ نازل فرما دے سے نا۔ اللہ اکبر کبیرہ ایمان والے ہو، سونے نبی دا کلمہ پڑھے وے، نبی دی محبت جو ایک مجھے کو معاف کرو، نبی دی محبت جو گناہ چھوڑو، نبی دی محبت جو نماز پڑھو، نبی دی محبت جو فتنے فساد کو چھوڑو، آؤ نبی دی امت بنتے اللہ دی دھرتی دو تو تے میں وقت گزارو، سونے نبی دی سنت کو سینے نال لاون تیرا میرا کم ہے، تیری میری زندگی تے آخرت کو سونا بڑا رہنا میرے رب کریم دا کم ہے۔ بہرحال میں اپنی گال مکاواں، اج اساں کیا بچے بیٹھے ہیں؟ صرف شکل دے انسان بچے بیٹھے ہیں، صرف شکل دے انسان بچے بیٹھے ہیں، اندر سارے درندے کو بھی زیادہ خراب تھی گن، اندر سارے بھیڑے کو بھی زیادہ خراب تھی گن، شکل دے انسان عادتاں دے درندے، شکل دے انسان عادتاں دے بھیڑے، اج انسان او کم پیا کریں دے یہ جتی کم بھیڑے تے درندے بھی کانی کریں دے پہ، اج جڑا انسان کم کریں دا پہ یہ جتی جانور بھی فرمایا کم کانی کریں دے پہ، جانور بھی تارے میرے اعمال کو دیکھتے رش کریں دے، ربا جنہیں کو اشرف المخلوق بڑھایا ہمیں، آج دیکھا گھر گھر وچ فتنہ فساد ہے، آج دیکھا وستی وستی وچ فتنہ فساد ہے، آج دیکھا کریے کریے وچ فتنہ فساد ہے،
اج بھرا بھرا دا نہیں رہ گیا، ہمسایا ہمسایہ دا نہیں رہ گیا، اج اپنا اپنے دا نہیں رہ گیا، بیگانے دا نہیں رہ گیا۔ سونے نبی فرمیندن این دور دے اندر جڑا میں محمد دی محبت میرے رب دی محبت فرمایا پیار چا ونڈے سے اللہ قیامت والے دن ان کو بڑے بڑے انعامات عطا فرمے سن، اللہ انہیں جھولیاں بھر چھڑے سن، اللہ کو آباد کر چھڑے سن، اللہ کو شانہ دے سن۔ آؤ میرے بھراوو سونے نبی دی تعلیم دیکھو، سارے صحابہ انتظار دے اندر ہیں، نبی امت دے یتیم بچے دے نال محبت بھریا گالی کھڑے کریں دن۔ بہرحال اللہ دے نبی نے تعلیم دیتی ہے۔ میں اپنے بھراواں بزرگاں دے سامنے حق بات عرض کرے سا جو اساں کلمہ گو ہیں تے کلمے والی زندگی گزاروں، نبی دے منن والے ہیں تے نبی دے منن والے دی طرح زندگی گزاروں۔ اج دیکھو اساں مسلمان کلمے پڑھن والے جڑے ویلے باندھے ہیں کہ سارا دی زبان چل دیے گلہ کریں دے اچھے دا برے دا ہر انسان دا، اے میں گلہ کریں دے ساری دیوار گزر گئی، گلہ کریں دے وقت گزر گیا، گلہ کریں دے عمر گزر گئی، اے داڑھی کالی ہے کہ ہن سفید تھی گئی ہے، پہلے بچپنا جوانی کنوں ایویں زبان کینچی دی طرح چل دی رہ گئی ہے، ہن عمر ختم تھی ہونا لیے، قبر انتظار دے اندر ہے، موت سر دوتے کھڑی ہے، موت والا نغارہ وجدہ کھڑے، جوان دی لت زمین دوتے نہیں ہمدی، جوان آدھے میرے جیا کوئی کا نہیں، اللہ فرمے دے میں جڑے ویلے پکڑان تے آیا تیرے جیے کتنے کو برباد کرتے رکھ دے میں، ہن فلٹ دے اندر دے گنو جنہیں دی گچی اچھی ہوندی ہے، جڑے بڑے ناز تے نخرے کریں دے ہن، آجو کتا ہے میرا بھرا میرا بزرگ، آؤ تساں تے میں سونے نبی دی سنت دے مطابق عمل کروں، اللہ تعالیٰ تے میں کو عمل دی توفیق عطا فرماوے، اللہ ان خیرات کو اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرماوے۔ قاری صاحب بیان بھی کرے سن تے دعا بھی کرے سن، دعا ہے اللہ تعالیٰ تے میں کو عمل دی توفیق عطا فرمان وما علینا الا البلاغ۔